6 سال دی عمر پر بچپن رسول دیکھو کہ میرے نبی نے اپنے بازو ماں دے گلے چپا لے، اپنے لب ماں دے لباں تے رکھے، اتھرو ماں دے حضور دے چہرے تے ڈگ دے۔ میں کیڑی منظر کشی کرا کہ رسول کریم دے آنسو ہن ماں دے چہرے تے، ماں دے آنسو پتر دے چہرے تے ڈگ دے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے بس اس ویلے رو کے انہیں ہی پوچھا، امی کیوں پہ روندی ہو؟ روندے بندے کو چپ کراوے نا تو وہ ہور روندے، کیوں انہوں لگتا ہے میں کو تسلی دین والا آگے ہے۔ سیدہ آمینہ زاروں کی تار رو پہیاں، فرمایا امی کیوں روندے ہو؟ دادا جی نے کچھ آکھے، چاچو نے کچھ آکھے، میری گل دا کچھ دکھے، آکھے نہیں سونے میں نے کوئی غم نہیں، امی کیوں رو رہے ہو؟ سیدہ آمینہ پاک نو اس ویلے انتہائی رونا آ رہا تے رو کے فرما لگی آج میں نے تیرے باپ عبداللہ دی یاد آئی ہے، آج میں نے خیال آ رہا کہ کاش آج عبداللہ زندہ ہوں دے، سونیا تیرا بچپن بیخ دے، پر دنیا تو ٹر گئے، پر میرا دل کردہ میں تینوں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں، اتھے کھڑا کر کے آکھاں عبداللہ تو تے میں نے کلے چھڑ کے آگے ہوں، پر آویخ میں تیرے گلشن چکٹا سونا پھول محمد لے کے آئی ہاں، میرا دل کردہ میں تینوں باپ دی قبر تے لے جاواں۔ نبی کریم اپنی ماں دی گودی چو اترے تھے، جا کے دادا جی دی گود چو بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی مبارک نہ کھیل کے نہ تے حضور نے پوچھا دادا جی وقت کچھ منگیا تے نہیں؟ تے دادا ہوئے جی دی کل کائنات ہی کملی والا ہے، دادے نے پھڑ کے سینے لایا، متھا چمیا تے آکھیا سونیا کدے مانگ کے بیختے صحیح میں دو جہاں تیری ظلف دے کنڈل تو بار دے ہوں۔ آکھیا دادا جی یہ اجازت ہوئے تے میں اپنی امی نال نانکیوں ہوا ہاں۔ نبی کریم دا بچپنے 6 سال مگر حضور دے دل انور دی نرمی دیکھو کہ خیال آیا کہ میری امی اداس ہے، پریشان ہیں تے نانکے ہو کے آمن گیاں، پیکے جامن گیاں تے میرے امی دا ذہن بدلے گا، سوچ بدلے گی، دکھ کم ہو جائے گا۔ حضور نے فرمایا دادا جی میری امی اداس نے تے اجازت ہوئے تے امی میں نانکیوں ہوا ہاں۔ دادا جی نے جلدی جلدی قافلے دا انتظام کیتا، رسول کریم علیہ السلام دی امی جان نو تیار کیتا، حضور نو تیار کیتا۔ اس قافلے دے اندر ایک عورت ہے جدا نام ہے برکت بی بی، حبشن عورت ہے، رنگ کالا ہے، کنیت ام ایمن ہے۔ یہ برکت نام دی عورت ہے جدی کنیت ام ایمن ہے، تاریخ دی کتاباں سیرت دی کتاباں چ بڑی معروف عورت ہے۔ یہ او کالے رنگ دی عورت ہے جڑی آندی ہے تے کملی والے اٹھ کے کھلو کے فرماتے ہیں امی بعد امی، میری امی دے بعد میری ماں آ گئی ہے۔ کالے رنگ دی عورت پر حضور نے اس کالی ماں دا پتر ہونتے فخر رہا۔ کسی صحابی نے دوسرے صحابی نے گرما گرمی چاکیا چپ کر کالی ماں دے پترا، میرے نبی نے تڑپ کے فرمایا خبردار کوئی کسی دی ماں نو کالا نہ آکھے، نہیں تے ماں محمد والویخ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں تو ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں۔ اس ماں دا پتر ہوں تو میرے نبی نو فخر رہا جنہیں حضور نو بچپن تو پالے آؤ۔ ام ایمن حضرت عبدالمطلب نے حضور دے دادا جی نے اپنے پترے دی خدمت واسطے نال بھیجی۔ ہن نوجوانوں قافلہ مکہ المکرمات تو رہا تے مدینے وال جا رہا، کیسا منظر ہوئے گا کہ 350 کلومیٹر 450 کلومیٹر دا سفر نبی پاک نے بچپن چ اپنی امی دے نال قافلے دی شکل چ مکے تو مدینے تک دا طے کیتا۔ حضور اپنے نانکے آئے، اپنے والد گرامی دی قبر تے اپنی امی دے نال حاضری دیتی۔ اس ویلے سیدہ آمینہ پاک دے دل تے کی بیتی جنیاں 6 سال دے بعد اپنے خامن دی قبر تے آئیاں، جنہ صرف شادی تو 3 مہینے اپنے خامن دے نال گزارے۔ نوجوانوں حضور نے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی۔ 1.5 مہینہ حضور اپنی امی دے نال بنو نجار محلے یہ اوہی محلہ ہے جتھے نبی پاک ہجرت تو بعد حضرت ابو ایوب انصاری دے گھر آئے۔ یہ اوہی بنو نجار محلہ جتھے بچپن چ 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی نال گزاریا۔ جدو ہجرت کر کے نبی کریم مدینے آئے نا تے صحابہ نو کٹھیا کر کے ایک جگہ تو حضور دا گزر ہویا تے نبی پاک اداس ہو گئے۔ عرض کی تھی یا رسول اللہ کی وجہ؟ میرے کریم نے اشارہ کر کے فرمایا میں اپنی امی نہ بچپن چ مدینے جدو آیا سا تے ایتھے ایک پانی دا تالاب ہوندا سی جتھے میں تیردا سا۔ حضور نے اشارہ کر کے فرمایا ایتھے ایک گھر سی تے ایک چھوٹی جی بچی سی جڑی میری ہم عمر سی اودے نال میں کھیلدا سا۔ یعنی وہ 1.5 مہینہ میرے نبی نو ساری زندگی یاد رہا جڑا ماں نال مدینے گزاریا۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امی دے نان کے رہے، سیدہ آمینہ اپنے پیکے رہیاں، ہن قافلہ پلٹ کے مکے بل جا رہے ہیں۔ نبی کریم اپنی ماں دی گودی چ اونٹنی تے بیٹھ کے تے سفر فرما رہے، اچانک رستے چ سیدہ آمینہ پاک نو بڑا شدید بخار آ گیا، اتنا شدید بخار کہ آپ نو بخار دی حالت چ غشی دے دورے آ رہے، بے ہوش ہو رہی ہیں بار بار۔ قافلہ رک گیا، سیدہ آمینہ پاک اتنی طبیعت ناساز ہوگی کہ نبی پاک دی گودی چ ماں دا سیرے، ام ایمن قریب کھلو کے رو رہی ہیں، نبی پاک دے اتھرو ماں دے چہرے تے پٹک دے۔ بچہ بے چین ہو جاندہ جدو ماں دی حالت ہوئے، باپ دا سایہ نہ ہوئے، مکہ بھی دور، مدینہ بھی دور، مقام ابوا دی پہاڑی ہے۔ علماء فرماتے ہیں کہ نبی پاک رو رہے تھے، اپنی ماں دے چہرے تے اتھرو ڈگ دے۔ سیرت نگاراں لکھیا کہ اس ویلے نبی کریم دی امی دا آخری ویلا آ گیا، ادھر موت دے فرشتے بھی آ گئے، ادھر سید عالم رو رہے، اپنی ماں دیا ظلفہ چا ہاتھ پھر کے رو رو کے فرماتے ہیں ابو بھی چلے گئے، امی اکھاں کھولو۔ نوجوان سیرت نگار لکھ دینا نبی کریم دی امی نے اچانک اکھاں کھول لیاں، ادھر موت دے فرشتے آگے، سید آمینہ پاک نو آخری ہچکیاں ہونے لگے پئیاں، نبی کریم دی امی نے آخری ویلے کملی والے نو سینے دے نال لگایا، فرما دیا سونے آیا جایا، آخری ویلے میں تینو سینے لاؤ لواؤ، رو کے فرمان لگیاں میں سونے آجا جاندی وری ماں کلو لوری لے تینو حلیمہ بھی لوریاں دیتیاں ہونے، تینو شیمہ بھی لوریاں دینیاں ہونے، تینو لوریاں یوں میں امن بھی دے گی، آجا جاندی وری ماں کلو لوری لے سیدہ آمینہ پاک نے آخری ویلے گودی جے چکے آسمان دے حورا دے پریشتیاں دیا چیخہ نکل گئیاں، جدو یا آخری ہچکی آئی، نبی دی ماں نے کملی والا چکے میں امن دی گودی چ رکھ دیتا، فرما دیا نے میں امن میں ٹر چلی ایدہ باپ کوئی نہیں اجمانی ٹر چلی جنہ دیا ماما بچپن چ ٹر جا دیا نے، اولادا نکرج بے کے رون دیا نے، او پتر دیوارا نہ لگ کے رون دے نے، او میں امنو فرمان لگیاں میں ٹر چلی میرا محمد دیوارا نہ لگ کے روے نا، اے نکرج بے کے روے نا، اے رویا میری قبر دے روح تڑپ جائے گی، انہوں ماما والا پیار بھی دے نہیں، انہوں پیوہ والا پیار بھی دے نہیں، امی ایمن انہوں جا کے دادے دی گود چ رکھ دے ہوئی۔ سیدہ آمینہ نے آخری ہچکی لئی، سیرت نگار فرمات نے آسمان بل وکھے عربی دے دو شعر پڑے، انہاں جب فرما دیا دنیا والے ہو، ہر نوی چیز نے پرانے آئے جانا ہے، جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے، ہر چیز نے فنائے ہو جانا ہے، میں آمینہ مر کے بھی زندہ رہ جانا ہے۔ امی ایمن کملی والے نو چوم کے کہن لگی آمینہ جیڑا مر جے زندہ نہیں رہتا تو کیویں زندہ رہے گی؟ سیدہ آمینہ کملی والا پھڑ کے پھر سینے لا لیا، فرما دیا بولی تو تہرا، فرما دیا میں پاک پتر جم کے چلیاں، جب تک دا ملاد ہوندہ رہے گا میں آمینہ جوندی رواں، آمینہ زندہ رواں گی جب تک دا ملاد ہوئے گا، لوگ دا ملاد پڑیا کرنگے، اس ویلے آمینہ دے ذکر کریا کرنگے، نوجوانوں مقام ابوات ہیں، سیدہ آمینہ پاک دی جڑ ویلے روح نے پرواد کیتا، حضرت سیدہ زہرا ماں آمینہ دنیا تو پردہ کر گئی، پتہ نہیں اس ویلے کملی والے ماں نہ لپٹ کے کھمیں روئے ہونگے، آسمان دے فرشتے بھی رونے لگے پہ، حورا بھی رونے لگے پہیاں، نوجوان سید عالم ماں دی قبر بنا رہے، نکے نکے پتھر چکے میرے نبی نے کلیوں ماں دی قبر بنائی، میں امن فرما دیا نے جدو میں کملی والے نہیں ہونٹنی تے بیٹھاؤں کے مکے بل جا رہی، کہہ دیا میرا کلیجہ پھٹ گیا، کملی والے ہونٹنی تے بیٹھے مڑ مڑ اپنی ماں دی قبر بل بے خدائے، نوجوانوں مرنا سارے ہمیں پر دعا کرے کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مر جائے، آر بے کھڑی فرما دینے باپ مرے سر نگاؤ ہووے
मावा बाजे मोहम्मद बख्शाओ कौन करे रखवाली भाई मावा बाजे मोहम्मद बख्शाओ कौन करे रखवाली ए मावा वाले मावा देखो फरियाद ले जाते पर मोरिया मावा वाले रो रो आपे छुपे कर जाओ भाई मोरिया मावा वाले रो रो आपे छुपे कर जाओ दे आओ बचपन रसूल सुनो ते देखो कि नबी पाक ने बचपन तो किवें औखा जमाना ते वक्त ते जिंदगी गुजारी। अल्लाह जिन्होंने अपनी रहमत ते शफकत दे साए थले पालदा ना उन्होंने बचपन तो मुशक्कत दी जिंदगियां देंदा ताकि मजबूत हो जावन। इहदे ते बहस करां ते एक अलहदा वक्त दरकार है। नबी पाक अपनी अम्मी नु दफन करके मुकामे अबवा ते कब्र बना के आ गए। अज भी कदे देखा जिन्होंने ज़ियारत की थी उन्होंने पता है कि मुकामे अबवा ते सैयद आमिना पाक दी कब्र नंबर दी ज़ियारत करन दूर दराज दा सफ़र करके लोग जाते हैं। उत्थे जाके सैयद आमिना पाक दी बारगाह चर्चा करते हैं कि जो क़यामत दा दिन आवे ना ते तुहाडा पुत्र जदों मुकामे शफात ते बैठे सैयदा आमिना पाक साडी भी सिफारिश करे आ जाए सिफारिश करे हुजूर दी बारगाह च उस वेले जदों कमली वाले मुकामे महमूद ते बैठे नबी पाक ने मक्के आए। हुण तुसी जरा उस जमाने का तसव्वुर करके वेखो कि बाप भी कोई नहीं, बाप वो जिहड़ा जमाने का शहजादा, बाप ते दादा, दादा वो जिहदे 10 बेटे ते जवान पुत्र दुनिया तो टुर जावे अब्दुल्ला उन्होंने अल्लाह पुत्र देवे ते दादा जी बड़े शौक ना पालदे होवन ते पता लगे कि बहू भी चली गई ते दौराने सफर चली गई, पुत्र भी परदेसा फौत हो गया ते बहू भी परदेस फौत हो गई। खबर मक्के आई, कोहराम मच गया। हुण नबी करीम अलैहिस्सलाम दे दादा जान चुके अरब दे सरदार सन। सारा दिन कबीलियां दे मुल्कां दे सरदार मिलन आते ने, मीटिंग्स होंदियां ने। मीटिंग कित्थे होंदी है? काबे दे वेड़े विच। हजूर दे दादा जी वास्ते औ हतीमे काबा दे अंदर एक मसनद लगाई जाती है जिथे हजूर दे दादा जी तशरीफ रखते हैं, उत्थे कोई अरब का सरदार भी नहीं बैठ सकता। हुण नबी पाक अपने दादा जान की परवरिश आ गए। अलम यजिद का यतीमन फआवा, हम दादा जान पाल गए। 6 साल तो लेके 8 साल तक 2 साल नबी पाक ने अपने दादा जान की परवरिश गुजारे। तवज्जो है जी सारे मेरे वाले? मैं तुहानू अहम अहम वाकयात सुनाने ने भाई। नबी करीम ने 2 साल अपने दादा जान की गोद विच गुजारे। दादा जान जदों काबे च जाते ना सुबह तो हजूर अलैहिस्सलाम नूं अपने नाल ले जाते हैं। हजूर दे दादा जी नूं उन्हां दी जवानी दे अंदर कई ईसाइयां पादरियां ने दस्सिया सी कि तुहाडी नस्ल च एक नबी पैदा होवेगा। बाद पादरियां ने दस्सिया सी कि जदों 2 अबदे मुनाफ इकट्ठे होणगे ना ते उदों तुहाडे घर विच नबूवत भी आवेगी ते बादशाहत भी आवेगी। एक कयाफा शनास ने हाथ दी लकीरां वेख के हजरत अब्दुल मुत्तलिब नूं फरमाया सी कि तेरे एक हाथ च बादशाहत है ते एक हाथ च नबूवत है। आपने पूछा कि बादशाहत ते नबूवत किवें इकट्ठी होवेगी? ते उन्हें आख्या कि जदों 2 अबदे मुनाफ मिलणगे। ये 2 अबदे मुनाफ कदों मिले? हजूर दे दादा जी दे परदादा जी दा नाम अब्दे मुनाफ सी। दादा जी दे परदादे दा नाम अब्दे मुनाफ सी।
تے نبی کریم علیہ السلام دے نانا جی دے ابو دا نام عبد مناف سے جدو یہ دو خاندان ملے تے دو مناف مل گئے پھر کملی والے پیدا ہوئے تے بادشاہت بھی آ گئی تے نبوت بھی آ گئی گرامی قدر حضرات حضرت عبد المطلب نے پتا سی کہ میرا پوترا نبی ہے ایک پادری آپ دا بچپن دا یار سی تے او کدے کدے زیارت کرن حضرت عبد المطلب کو لاندا سی او کہندا سی کہ آ جڑا تیرا پوترا ہے نا ادے وچوں نشانیاں پائیاں جاندیاں نے جڑیاں آخری نبی دیاں نشانیاں ساڈیاں کتاباں چ لکھیاں نے تو حضرت عبد المطلب حضور نے بڑے چاہ نال بڑی محبت نال تے بڑی حفاظت نال پالدے سن کیونکہ پادری کہندے سن کہ یہودیاں تو بچا کے رکھنا یہودی دے دشمن ہون گے نبی کریم علیہ السلام دے دادا جان 8 سال دی حضور دی عمر ہوئی نا تے دادے دے جان دا ویلا بھی آ گیا ہن نبی کریم علیہ السلام دے دادا جی آخری ویلا آیا نا تے نبی کریم نو سینے نہ لگایا گرامی قدر حضرات کائنات چینج دا دادا کوئی نہیں تے کائنات چینج دا پوترا کوئی نہیں نبی کریم دے دادا جی نے آخری ویلے اپنی ساری اولاد نو کٹھا کیتا حضور دی پھپھو صفیہ آتکہ پھپھیاں چاچے تائے حارث ابو طالب ابو لہب سارے چاچے تائے کٹھے عباس امیر حمزہ سرکار سارے کٹھے کر کے تھے آپ نے آخری وصیتیں کی تھی میرے محمد دا خیال رکھے آجے اللہ اولاد دوسرے پتران دی بھی ہے سی بیٹیاں دی بھی ہے پر وصیت نبی پاک دے متعلق کر کے گئے میرے اس پترے دا خیال رکھے آجے نبی پاک دے دادا جی دنیا تو گئے تھے جنازہ جدو مکہ چٹھیا پورے عرب دے امارا رؤسا سردارانے عرب کٹھے ہوئے حضرت عبد المطلب دے جنازے دے اندر سیرت دیا کتابہ جو لکھے جنازہ پچھے پچھے سی پر چار پائی دے اگے اگے چھوٹا جے کا بچہ جا رہا جے دا نام محمد سی تے کملی والے زارو کتار دادے دے جنازے دے اگے اگے ٹر دے جا رہے کدے رو کے دادے دے جنازے وال ویخ دینے تے کدے آسمان وال میرے آقا ویخ دینے 8 سال دا جے بچپن رسول جنازہ پچھے وے نبی پاک جنازے دے اگے اگے کلے جا دادے دے جنازے دی قیادت کر دے جا رہے ہن گرامی قدر حضرات جدو دادا جی دنیا تو ٹر گئے اگلا مرحلہ پیش آ گیا کہ ہن دادا بھی چلے گئے ماں بھی چلے گئی باپ بھی کوئی نہیں محمد نو کون پالے بے سایہ کر دیا اس سایہ دار کو اللہ دی قدرت دی دلیل ایسی محبوبہ کوئی این آنکھے کہ محمد نو میں پالے آئے تیرے سر تے کسے دا احسان نہ ہوئے مت کوئی کہوے کہ محمد یتیم ہوگے معاذ اللہ تے میں پالے آ میں نہ ہوندہ تے کون پال دا اللہ نے آکھے سونے میں تیرے سر تے کسے دا احسان نہیں رہن دینا تیرے سر تے کوئی سایہ نہیں رہن دینا تیرے سر تے میرا سایہ رہے گا میں 2 جہاں تے تیرے سایہ کر دے گا 2 جگ تیرے سایہ تھلے پلن گے نبی کریم دے دادا جان تو بعد چاچے تائے پھپھیاں سارے عزیز و اقربا بیٹھ گئے فیصلہ ہونا کہ محمد نو کون پالے گا سارے تو پہلے امیر حمزہ چاچا اٹھ کے کھلو گے سید شہداء نبی پاک دے لاڈلے چاچا جان حضرت امیر حمزہ سرکار دی چکے امی تے حضرت عبداللہ دی امی حضرت عبداللہ دی بی بی یعنی نبی پاک دی امی جانے ایک چکے آپس وچ چاچے تائے دی بہنہ بھی سن امیر حمزہ دی امی تے حضور دی امی ایک آپس بہنہ بھی سن چاچے تائے دی بیٹیاں سن کزن سن اس واسطے حضرت امیر حمزہ چاچے بھی نے سکے تے خالہ زاد بھائی بھی نے اور بڑے رشتے نے پھر کدے عرض کرانگا کہ رضائی بھائی بھی لگ دینے کہ سویبہ دا دودھ حضور نے بھی پیتا ہے سویبہ دا دودھ حضرت امیر حمزہ بھی پیتا ہے اس حوالے نال امیر حمزہ حضور دے رضائی بھائی بھی لگ دیں سکے چاچا بھی نے خالہ دے بیٹے بھی نے بڑے رشتے سن سب تو پہلے اٹھ کے کھلو گے فرمایا میرے رشتے بھی بہت نے پیار بھی بہت میں پالا گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے فرمایا نہیں میں پالا گا حضرت عباس رضی اللہ تعالیٰ نے حضور دے چاچا جان اٹھ کے کھلو گے فرمایا میں پالا گا چاروں ناچار ابو لہب بھی اٹھ کے کھلو گیا تے کہنے لگا نہیں میرا بھی بتیجہ میں پالا گا پھپھو صفیہ اٹھ کے کھلو گیاں فرمائیاں پہلے دن تو لے کے اج تک میں ہی پالے ہیں تو میں پالاں گی میں پھپھو لگنی ہیں حضرت عاتقہ پھپھو اٹھ کے کھلو گیاں فرما لگی منو دے دو میں پالاں گی یعنی سارے دا دل کر دے محمد میرے بڑے ٹر جاون سونے ہی بڑے سانے
अदावां ही बड़ियां प्यारियां नबी पाक दियां, सब दा दिल करे मैनू दे दियो। आखिर फैसला किया गया कि जिन्हों मुहम्मद आप पसंद फरमावन वो ही पालेगा। उन सारिया निगाह रुखे मुस्तफा ते लग गई। कमली वाला किन्नू पसंद कर दे? हजूर अलैहिस्सलातु वस्सलाम वाल सारे देख ले, मेरे आका अपनी जगह तो अपनी मसनद तो उठे टुरे, उन सारे दा दिल करे मेरे वाल आ जावन। पर नबी पाक टुरे टुरे जाके मौला अली दे अबू जान हजरत अबू तालिब दी गोद च जाके बैठ गए। फैसला हो गया कि अबू तालिब पालनगे। हजरत अबू तालिब नबी करीम ने उठा के अपने घर ले आए। हुन अगली दास्तान सुनो। नबी करीम दे चाचा अबू तालिब और इन्हां दी बीवी मौला अली दी अम्मी जान हजरत फातिमा बिनते असद रज़ियल्लाहु ताला अन्हा आप फरमाते ने कि औलाद ते साडी अपनी बड़ी सी, घर च गुरबत सी ज़ाहरी तौर पे। हजरत फातिमा बिनते असद फरमादियां कि जो हुजूर भी आ गए ना ते मैनू ख्याल आया कि साडे घर खाना ते एक फर्द दा पकदा है ते असी मियां बीवी ते सारे बच्चे इकट्ठे बैठ के खाने आ। किसी नूं एक लुकमा मिलदा है, किसी नूं दो, किसी नूं तीन, पेट किसी दा भी नहीं भरदा। ते हुजूर भी आ गए, हुण की बन सी? पर फरमादियां जदों मैं पहली मरतबा खाना बना के उतना ही रखिया ते हुजूर विच शामिल हो गए। फरमादियां सारे पेट भर के खा के उठ गए ते मैं वेख्या ते जे रोटियां भी होवें ते बोटियां भी होवें। फरमादियां मैं समझ गई कि मुहम्मद दे आमद दी बरकत हो गई। हुन गिरामी कदर हजरात वो सारियां बरकतां हजरत अबू तालिब ते हजरत फातिमा बिनते असद दे घर आ गईयां। हुन नबी पाक दी चाची हजरत फातिमा बिनते असद मेरे नबी नूं पाल रहीआं। ए ओही चाची है जेड़ी दुनिया तो पर्दा कीता ते मेरे नबी कबर च उतर गए। मौला अली रोंदे आके अर्ज की कमली वालिया मेरी अम्मी टुर गई। हजूर ने रोक के फरमाया तेरी नहीं मुहम्मद दी मां गई है। मेरे नबी कबर च उतरे, अपनी कमीज मुबारक अपनी चादर मुबारक कफन वास्ते अता की थी ते कबर च उतर के मेरे नबी कबर दे विच लेट के आख्या या अल्लाह तेनू सारे नबियां दा वसीला दे के मैं मुहम्मद अर्ज करना मेरी मां दी कबर नूं कुशादा कर दे। हजरत फातिमा बिनते असद हुन चाची पाल रही। गिरामी कदर हजरात नबी पाक दे आमद दी बरकतां उस घर विच हो गईयां। इतनी बरकत हो गई कि हजूर अलैहिस्सलातु वस्सलाम दा चुके चाचे नाल प्यार बड़ा सी। अज भी चाचे भतीजियां नाल, भतीजे चाचे नाल प्यार करदे। हजूर अपने चाचा अबू तालिब नाल लेटदे सन। एक लम्हा भी चाचा अपने भतीजे नूं अपने तो जुदा नहीं करदे। रात नूं नबी करीम ने अपने चाचे दे नाल लिटना। पर किताबां च लिखिया कि हजरत अबू तालिब कहंदे ने कि गर्मी दा मौसम होना, नबी करीम ने मेरे नाल लेट जाना, मगर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी पुश्त अनवर मेरे वल कर लेनी। हजरत अबू तालिब ने बड़ा कहना कि भतीजे मुहम्मद मेरे वल मुख कर लो। आखना नहीं चाचू जी मैं ठीक हाँ। गर्मी आई तो हजरत अबू तालिब ने एक दिन अर्ज की कि सोना कमीज मुबारक उतार लो। लोग उतार लेंदे ने, गर्मी बड़ी है। नबी पाक ने इतनी बाहया सन ना नबी करीम कि अम्मा हलीमा फरमादियां ने कमली वाले जदों मेरे घर सन ना बिल्कुल जदों बचपन सी ते हजूर ने कदी भी पेशाब नहीं सी कीता कपड़े बिस्तर ते पेशाब नहीं सन कर दे। फरमादियां मखसूस वक्त सी हजूर दे खावन दा पीवन दा पेशाब मुबारक दा। फरमादियां जदों वक्त हुंदा सी ते मैनूं आप ही पता लग जांदा सी। कभी बिस्तर ते पेशाब नहीं, हयादार रसूल। हजरत अबू तालिब फरमाते ने मैं बड़ी जिद की कि कमीज उतार दो, अज गर्मी बड़ी शदीद है। पर नहीं, आप फरमाते ने जदों ज्यादा जिद की तो हजूर ने अदबन इरशाद फरमाया चाचा जी फिर इंज करो कि तुसी रुख दूसरे पासे करो। चाचा जी कहते ने मैं अपना रुख दूसरी तरफ कर लिया। नबी पाक अपनी कमीज मुबारक उतारी तो आप फरमाते ने जेडे खुशबुआं दे हुल्ले उठे। पर आपने शर्त रखी कि मेरे ते तुहाडे दरमियान कोई सराहना होगा। नबी पाक ने अपने ते चाचे दे वजूद दे दरमियान सराहना रख लिया। इतने हयादार सन नबी करीम बचपन तो। अम्मा आयशा सिद्दीका फरमादियां ने कि नबी पाक च इतनी हया सी ते इतनी कंवारी बच्ची च भी हया नहीं होती। यानी कंवारी बच्ची दी हया बड़ी मशहूर है। पर अम्मा आयशा सिद्दीका फरमादियां ने बीवी हो के फरमा रही कि आप फरमादियां ने नबी पाक च कंवारी बच्ची नालों भी ज्यादा हया सी। हुन हजरत अबू तालिब दा दरवाजा खड़किया,
پوچھے کون؟ آکھیا مکے دے سردار آئے. فرمایا کدھر آئے ہو؟ کہہ لگے ابو طالب تو انہوں پتہ بارش نہیں ہو رہی تے مکے چ قحط پہ گیا ہے، لوگ بھکھنا مر رہے، جانور مر رہے نے تے اسی تواڈے دروازے تے آیا. آپ نے فرمایا میرے کل کیوں آئے ہو؟ ہن سنو تے لذت لو. مکے دے لوگ آکھیا ابو طالب اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے. اج میں بھی نہیں آکھیا سبحان اللہ کھو تے گل دے تسی بھی ایڈے پکے ہو تساں بھی نہیں آکھی. اچھا بولو سبحان اللہ. اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے. ہن اگلا لفظ جملہ سنو. نبی پاک دی عمر مبارک 8 سال ہے. 9 سال لگا لو 10 سال دی لگا لو. حضرت ابو طالب حضور نو لے کے کعبے وچ آگے سارا مکہ نال آیا. حضرت ابو طالب نے نبی کریم علیہ السلام دی کانڈ مبارک تو قمیص ہٹا کے نا تے حضور دی کانڈ مبارک کعبے دی دیوار نہ لگائی تے کعبے دی دیوار نہ لگا کے تے آپ دور جا کے کھلو گے تے اس طرح کر کے عربی دا شعر پڑھیا تے اس عربی دے شعر وچ فرماندے نے کعبے والے تینوں اس گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے. جب حضور دا وسیلہ ڈالیا تے چھم چھم بارش شروع ہو گئی. مکے دے اندر میرے نبی دیاں برکتاں بچپن تو مشہور ہو گئی. حضور دے چچا ابو طالب ایک دن حضور نہ کتے سیر واسطے یا ویسے کسی کام دی غرض نہ مکے دی پہاڑیاں چ نکلے تو دور نکل گئے جتھے پیاس واسطے پانی کوئی نہیں. شدت پیاس نہ حضرت ابو طالب دی طبیعت بڑی ناساز ہو گئی. بچپن رسول سیرت نگار فرماندے نے اس ویلے نبی کریم علیہ السلام نے چچا جانو آکھیا چچا جی پیاس زیادہ ہے تے پانی منگوا لئیے. حیرت نہ آکھیا بتیجے محمد پانی کتھوں لے آؤ گے؟ سیرت نگار فرماندے نے بچپن رسول تے نبی پاک نے اپنی اڈی پتھر تے ماری تے پانی دے چشمہ بلایا. کیوں؟ یہ اسماعیل دی اڈی رگڑیاں پانی آ سکتا ہے تے نسل تے اسماعیل دی سی. اسے نبی واسطے تے ابراہیم دعا کر دے رہے ربنا وبعث فیہم رسولا. اڈیاں رگڑ کے پیر تو پانی کا نکالا نا. اس خاندان دیاں پرانی عادتاں نے. نبی پاک نے ایڑی مبارک ہماری پانی دا چشمہ نکلے. حضرت ابو طالب نے پانی پیتا جان بچ گئی. ہن حضرت ابو طالب بچپن تو نبی پاک دے معجزات حضور علیہ السلام دیاں نا عظیم شانہ دیکھ دے آ رہے. گھر دے اندر اپنی اولاد بھی موجود ہے پر ہر ویلے نبی کریم علیہ السلام نے نال رکھنا. آئیے اگلی بات سنیے. ویسے میرا دل سیا جو میں واقعہ سناواں پر میں وقت دیکھ رہا میں کہ آج تھوڑے انشاءاللہ اگلے جمعے سناواں گا. نبی کریم علیہ السلام بچپن تو سیاسی معاملات، سماجی معاملات، معاشرتی معاملات بچپن تو چکے آپ دا خاندان ان معاملات بڑا مشہور سی نا. تو آپ بچپن تو اپنے دادا جی دے دور تو ہی ان معاملات حصہ لینا شروع ہو گئے. ان چاچے دے دور بھی شروع ہو گئے. نبی کریم علیہ السلام ایک دن صحابہ دے نال ایک جگہ تو گزرے تھے. ایک جگہ نبی پاک اداس ہو گئے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اداسی دی وجہ. توجہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کدے زمانہ سی میں ایتھے بکریاں چاردا سا. ہن آئیے ادھے تے ایک لفظ نبی کریم نے فرمایا میں قراریت جو بکریاں چارتا سا. قراریت کی یہ علماء نے 2 اقوال لکھے. ایک قراریت قرات ایک پیمانہ سی، ایک پیسہ سی. جس طرح ساڑھے 1 روپیہ 2 روپے 4 روپے 10 روپے 20 روپے اس طرح ایک پیسے دی قسم سی. تو بعض علماء نے فرمایا کہ قراریت مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کچھ پیسے لے کے بکریاں چار دے سکتے. اور ایک وجہ علماء نے لکھی کہ نہیں قراریت اصل مکے دے قریب ایک جگہ سی 2 پہاڑیاں دے درمیان جڑی نیویں جگہ دی گھاٹی اتھے انہوں قرات کیا جاتا سی. نبی پاک اتھے بکریاں چار دے سن. اگر تے پہلا جملہ لیا جاوے کہ اگر وہ پیسے سن تو گنانی قدر حضرات پتہ چلیا کہ نبی پاک نے بچپن تو بکریاں چارنیاں شروع کی تھیں. کیوں؟ جدو حضور تھوڑا جا اوپر ہوئے نا لڑکپن تو جوانی والا تے خیال آیا میرے چاچے دی اولاد بڑی ہے تے چاچے دے گھر کمان دا کوئی آسرا بھی نہیں. تے میرے نبی نے بیٹھ کے چاچے دے گھر لت رکھ کے نہیں کھادا. نہیں میرے نبی نے ڈگوری پکڑی تے چاچے دا سہارا بن کے تے بکریاں چارن ٹر پے.
امت دے نوجوانوں نے دسیا او میری امت دے نوجوانوں ابو دی کمائی نو انجی نہ کھا جایا جے میں محمد نے اپنے چاچے دا آسرا بنیا تے میں اپنے چاچے دے بوجھ نہیں بنیا تسی باپ دا بوجھ کیویں بن جاتے ہو نبی کریم علیہ السلام نے بکریاں چار کے بچپن جو دسیا کہ انسان او جڑا بچپن تو مشقت کرنی شروع کر دے وے میرے نبی نے دسیا کہ میں محمد خدا دی خدائی دا شہنشاہ ہو کے کہ بکریاں چار سکنا کہ میری امت دے نوجوانوں تسی مزدوریاں نہیں کر سکتے اپنے باپ دا سہارا نہیں بن سکتے نبی کریم علیہ السلام نے بچپن چ بکریاں چاریاں بلکہ حضرت ابو ہریرہ فرماتے نے میرے نبی نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء چ کوئی نبی ایسا نہیں گزریا جڑے نبی نے بکریاں نہ چاریاں ہوں بلکہ رسول کریم علیہ السلام نے فرمایا جڑے گھر چ غربت ختم نہ ہوئے فرمایا میں محمد دی سنت سمجھ کے بکریاں پال لبے رب دی غریبی مکا دے گا اے بکریاں نبیاں نے کیوں چاریاں مثال دے طور تے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو حضرت شعیب علیہ السلام دے گھر گئے نا جدو آپ نے ہجرت کی تھی تے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اکھاں تو نبی نے سن اکھاں دی بینائی چلی گئی رو رو کے اللہ دی یاد حضرت موسیٰ کلیم علیہ السلام دا گزر ہویا وہ ایک تفصیلی واقعہ پھر کدی عرض کراں گا تو حضرت شعیب دیاں 2 بیٹیاں حضرت موسیٰ کلیم انہوں دا پانی اٹھا کے جدو گھر لے آئے نا تے حضرت شعیب نو کی آکھیا آپ نے فرمایا میں نو گھر رکھ لو میں تواڈے کم کاج کریا کرانگا تے 2 میریاں شرطاں نے ایک شرط میری ہے بکریاں چار دیواں گا تے او دے بدلے 2 چاڑا دل کرے منو دے دے آجے چونکہ حضرت شعیب دا پتر کوئی نہیں 2 ہی بیٹیاں سن انہاں موسیٰ علیہ السلام نو پتر بنا کے گھر رکھ لیا فرمایا ایک میں توڑیا بکریاں چاراں گا میں نو کھانا پینا دے دیو بس کھانا پینا تے دوسری شرط دے کہ جدو میرا وقت شادی دا ہوئے میری شادی کر دیا جے باپ بن کے میری شادی کریو حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اس ویلے نبی پاک نے فرمایا کہ حضرت موسیٰ نے کیا کہ میں بکریاں چاراں گا تے میں نو 2 ٹائم دا کھانا دے دیا جے یہ دا مطلب ہے نبی بھی مزدوری کر دے رہے بکریاں چار دے رہے ایدے چ کوئی اہانت نہیں ایدے چ کوئی کمی والی بات نہیں تو نبی کریم علیہ السلام نے بھی بکریاں چاریاں انبیاء بکریاں چار دے رہے کیوں چار دے رہے بڑیاں علماء نے وجوہات لکھیاں میں 1-2 سنا دینا اے تسا کدے ویکھیا ہوئے کہ جڑا بکریاں چار دینا بکریاں دی عادت ہوندی ہے کہ ایک جگہ دانا ایک جگہ اپنا غذا نہیں چندیاں کدے ادھر کدے چھلانگ مار کے ادھر کدے ادھر تے جنہیں کو 100 بکری رکھی ہوئے نا آجڑی نے انہوں بکریاں دی عادت دا پتہ ہوندہ ہے کہ ایک بکری دوڑ کے ادھر جاندی ہے انہوں لے کے ہوندہ انہی دیر سے دوسری ٹوٹ جاندی ہے انہوں لے کے ہوندہ انہی دیر تیسری ٹوٹ جاندی ہے تیسری نو لے ہوندہ چوتھی دے بعد 5ویں وہ سارا دن بکریاں نو کٹھائی کرتا رہتا ہے انہوں پتہ ہوندہ ہے کہ بکری بڑی نرم گداز جانور ہے بڑا نرم مزاج جانور ہے انہوں اگر ماریا تو انہیں میری مار برداشت نہیں کرنی وہ پھر کی کردہ کہ اس آجڑی وچو غصہ ختم ہو جاتا ہے انہوں بکریاں نال اینا پیار ہو جاتا ہے کہ انہوں پتا ہوتا ہے کہ میری بکری اجڑ جو بچھڑ گئی یا کہ در گم ہو جائے گی یا کوئی بھیڑیا یا شیر نو کھا جائے گا وہ سارا دن بکریاں دی حفاظت ہی کردہ رہتا ہے انہوں کٹھا ہی کردہ رہتا ہے ماردہ بھی نہیں کیوں انہوں پتا میرا جانور بڑا نازک مزاج ہے میں انہوں ماریا کہ میری مار برداشت نہیں کرے گا علماء نے فرمایا رب نے نبیان دی ڈیوٹی لائی بکریاں چارو کیوں جب نبی بکریاں چارن گے تے عادت ہو جائے گی بکریاں نو کٹھیاں کرن دی غصہ مک جائے گا نرمی گدازی دل چاہ جائے گی نالے پتہ ہوئے گا انہاں نو بھی بچانا ہے تو امت نو بھی شیطان تو انجی بچانا ہے گرامی قدر حضرات نبیاں نے سارے نے سواستے بکریاں چاریاں ایدیاں دیگر بھی وجوہات علماء لکھیا پھر کدے عرض کرانگا تو نبی کریم علیہ السلام ہون چاچے تے بوجھ نہیں بڑے رسول کریم علیہ السلام دی بارگاہ چیک منگتا آیا انہیں عرض کیتی یا رسول اللہ کچھ عطا کرو کریم نے بلا لیا بلا کے فرمایا تیرے کل کچھ ہے انہیں عرض کیتی یا رسول اللہ میرے کل بس ایک پیالہ ہے غالباً ایک انہیں کمیس یا چادر رکھی نبی پاک نے فرمایا پیالہ تے چادر لیا توجہ رکھو میرے والے نوجوان گیا تھی او منگتا بن کے آن والا سوالی پرانا جا پیالہ تے پرانی جی چادر لے کے آیا ہن نبی پاک نے پیالہ تے پرانی جی چادر رکھ لی نبی کریم علیہ السلام نے فرمایا کون ہے پیالہ تے چادر خریدے گا میں نے سچی دسے ہو جدو بیچن والا کملی والا ہوئے
تے صحابہ دا تے دل کرنا نا پوری کائنات دیکھے چیز خرید لی جدو کملی والا ویچے. نبی کریم علیہ السلام نے فرمایا کون خریدے گا؟ ایک صحابی اٹھ کے کھلو گے یا رسول اللہ میں خریداں گا. میں نوجوانوں نے پیغام دے موں لگا سیرت دے حوالے نہ. فرمایا کنے درم دے بدلے؟ انہیں آکھا جی اتنے درم. میرے نبی نے فرمایا چادر تے پیالہ لے جو درم دے دیو. نوجوان درم پکڑا کے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا بازار اچ جا ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لیا. اور نوجوان گیا تے ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لے آیا. نبی پاک نے اس کلہاڑی دے اندر دستہ آپ ٹھوکیا تے ٹھوک کے تے انہوں کلہاڑی دے کے فرمایا آپ نے فرمایا 1 مہینہ یا 20 دن میرے سامنے نہ آویں یا 15 دن جتنے بھی. فرمایا اتنے دن میرے سامنے نہ آویں. حضور نے فرمایا جا جنگل چ لکڑیاں کٹ کے بیچ کے آ. ان نوجوان گیا تے لکڑیاں کٹ کے مدینے بیچنیاں شروع کیتیاں. جتنے دن نبی پاک نے فرماسی انہیں دن بعد آیا تو کلہاڑی موڑے تے رکھی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سناتے رکھی حالات کیسے نے. انہیں عرض کی تھی یا رسول اللہ آگے کھانوں نے سے ملدا. انہیں سمجھ نہیں آن دی رکھاں کتے. انہیں سمجھ نہیں آ رہی میں انہیں رکھاں کتے. تو کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے بھیک نہیں کتی. اگر بھیک دا رواج کر دیں دے تو لوگ منگتے بن جاتے. میرے نبی نے محنت کا رواج دیتا. انہوں فرمایا جب محنت کر دہاڑی لگا اور یار لومڑی شیر دا ماریا کھا جاندی ہے پر شیر آپ بھی کھاندا ہے تے لومڑی نہ کھواندا ہے. لومڑی نہ بنو شیر بنو. کسے دا ماریا نہ کھاؤ آپ بھی کھاؤ تو دوسرے نو بھی کھلاؤ. اے انسان دی عظمت ہے. اے شیرہ والی زندگی ہے. تو نبی کریم علیہ السلام نے بچپن تو محنت کر کے اپنی امت نوجوانوں نے دسیا کہ میری امت نوجوانوں اپنے باپ اپنے دادے اپنے چاچے اپنی ماں دے سر دا بوجھ نہ بنے ہو بلکہ سہارا بنے آجوے. اے نبی پاک دی سیرت دا رنگ ہے.